ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوہ سخت بیمار اے۔ ہیسوں فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار اے۔ اوہدے ہوٹھاں آلی تسبیح تے تیرا ذکر صنم ہر وار اے۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار اے۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نوں دیوں نیت دے ستھرے رہ، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل میندے چا۔ تیتھوں منگیم دل، رہساں لے کے دل، لہساں سارے ٹل، دل میندے چا۔ ساڈا کاوش دل، تیرا اپنا دل، جیویں دل لئی مل، دل میندے چا۔ ڈھٹھا اکھیاں تے دل، آیا زلفاں تے دل، تیرے ہوٹھاں تے تل، دل میندے چا۔ گل سن لقمان بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں۔ اوہنوں آکھیا ہن تاں موت قریب اے، کداں سو ملاقات دی بنسیں۔ انجے فائدہ کوئی نہ، تھک پوسیں، میرے زخماں نال جے کھنسیں۔ ساڈے پھاٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ ساری زندگی دل بے تاب رہیا اے، ہوئے زخمی ماس نروئے نہ۔ ساری زندگی روسے سجناں دے، گئے اکھ غمگین توں ڈھوئے نہ۔ کون آہدا اے تیرے پیار دے وچ اساں کاوش کملے ہوئے نہ۔ کل جھٹ نوں دسے اکھیاں نوں، کر شکر ای ہسڑ کے موئے نہ۔ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد اے مینوں، اس کملے ذہن اچ او پونا اے۔ ہکو حل کاوش مدہوشی ہے، جداں اٹھن دے قابل ہو پونا اے۔ ساڈا ہوش ساڈا دشمن اے، اس یاد آونا اے، اساں رو پونا اے۔ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نا اہل ہو گئی ساڈی ہستی غیر معیاری۔ میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری۔ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے ساڈے سامنے پھوک چا ماری۔ اللہ پاک جے دیوے سجن حلالی، لتھے ابھرے شکر کریون۔ لکھ لا کے چنگیاں نسلاں دے بھائیوال سنبھال رکھیون۔ بے دید انسان تاں ساری زندگی متھے درد نہ کتن لئیون۔ جیہڑے کرن سیاپ نہ سائیاں دی، او کتے ہی مار گھتیون۔ اوئے آکھیا ہا میں سر ڈیساں، مڑ یکدم کے بنیوئی۔ میں مل پیساں تیرے دھکیاں دا، مینوں لالچ یار دتوئی۔ کسے کیتی بھاویں نہ کیتی، تیری کرسی اے پے دلجوئی۔ جداں دم دا دم یاسین آ بچیا اے، ہتھ جان کے چھوڑ دتوئی۔ جے آپے بولاں تاں بھڑم کھڑیندا اے، جے رٹھا راہویں تاں تاں وی مرداں۔ دیدار دا جام منجھو کلو، جے نہ پیواویں تاں تاں وی مرداں۔ سعید میرے یا نہ دا مسئلہ اے، تے اس وی آون دی سونہہ چائی اے۔ جے ہن میں توڑ ونجاں تاں تاں وی مرداں، جے او نہ آوے تاں تاں وی مرداں۔ سجناں دی سجن جائیداد ہوندن، کجھ بھرم تے بھول وی ہوندن۔ انہاں نال جہان تے جیون بندا، انہاں نال وی لول وی ہوندن۔ اے لازمی نہیں جے پھردے ہوون، کئی ہینے ڈھول وی ہوندن۔ انہاں باجھ فراز گزارے کوئی نہیں، پیسے کنجراں کول وی ہوندن۔ تے بیلی رٹھا ودا ہووے، اسی جیندے وتیے، گل قاصد گلدی پئی اے۔ میرے دکھاں تے پوریاں دی جڑی ہوئی روزی اکا ریت اچ رلدی پئی اے۔ آکھے اپڑ ابرار جے اپڑ سگیندا ای، اجاں پپڑی کمدی پئی اے۔ جینوں کل توں لوڑ توں جان سدیندا اے، اوہدی جان نکلدی پئی اے۔ کدی دیو آ خیر محبتاں دی، جھولی آس دی تان کے آنا۔ مینوں کملا سمجھ خیرات نہ دے، تیری شکل سنجان کے آنا۔ تیرے ورگا جگ تے دسدا کوئی نہیں، ساری دھرتی چھان کے آنا۔ تیری اکھیں دا مقناطیس چھکیندا اے، بھلا میں کوئی جان کے آنا۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیاں۔ الطاف بچائی جے سر دے کیتے، میں اس دستار دا سائیاں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ہر دلدار دا سائیاں۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی ہے، ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جداں ست تقدیر چا مارے۔ انج وی اے درد جو مر گیاں دی، کوئی بشر نہ یار وسارے۔ جے درد دے درد ونڈا نوں سکدا، آ درد دے درد ودھا ونج۔ کجھ مل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لا ونج۔ سجناں دے سجن ونگانے ہوندن، توں ہی درد دے گل اچ پا ونج۔ درداں دی درد نوں تھوڑ نہ رہے، انج درداں نال رجا ونج۔ ڈٹھی ادب دی ہک تصویر مثالی، جیندے ادب وچ دنیا جھک گئی۔ اسے درد دی حسرت ساہواں دی رفتار اچانک رک گئی۔ تے اج اوہ تصویر زمین دی گود وچ منہ یار ولیٹ کے لک گئی۔ مکے درد نہ درد دی زندگی وچ، پر درد دی زندگی مک گئی۔ پیار دے نال تاں خدمت وچ ہے جان وی حاضر نہ کوئی نہیں۔ پر کاوش فالتو روسیاں دا میلہ مردیاں تائیں کرساں کوئی نہیں۔ بھولے شکل دے یار ضرور ہوساں، پر عقل توں فارغ ہاں کوئی نہیں۔ تھکے ودن جناب تے بسم اللہ، ایڈی ساڈی ویلڑ چ بانہہ کوئی نہیں۔ پاک دے مان دی مستی ہے، پر ہوش اچ آں بے ہوش وی نہ۔ سجناں دے قدماں چ رہندے ہاں، سرعام وی نہ، روپوش وی نہ۔ جیہڑا ہک واری جی کرے 100 واری، جی کردے ہاں خاموش وی نہ۔ جھگی ہر نوں تھپیاں پائی وتی اے، ایڈے درد ضمیر فروش وی نہ۔ وطن تے آئے مہمان ہاسے، تیرے نال سلام دعا ہو گئی۔ کجھ تساں اخلاق دے نال بلایا، کجھ سانوں ملن دی چاہ ہو گئی۔ کجھ ڈنگ گزرے تیرے پیار دے وچ، ساڈی دنیا تے واہ واہ ہو گئی۔ لگی نظر کسے بد نظرے دی، ساڈی وسدی جھوک تباہ ہو گئی۔ بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا۔ کوئی پلیا ناز تے نخریاں نال مکران دی گود تھل ٹریا۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل ٹریا۔ اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی اج ٹریا، کوئی کل ٹریا۔ پہلے کیا ہم تے ہن میں کیا تھی گیا، لوگ آہدن بیا دا بیا تھی گیا۔ پہلے احسن دا ہم، ہن کسے ہور دا، عشق دی مرض وچ مبتلا تھی گیا۔ باہروں ٹھیک ہاں، کوئی مسئلہ ہے اندر اندر، جیہڑا چہرے دا اتنا سیاہ تھی گیا۔ مارا 100 وار خود نوں سنیندا وی نہیں، چپ کیتا جیا ہک الا تھی گیا۔ ماہی سنھیاں والاں نوں جداں جھٹکے نال چھڑیندا ہے، مار گھتیندا ہے۔ لچکیلے لک نوں خم دے کے ماہی نخریاں نال مریندا ہے، مار گھتیندا ہے۔ ہووے کاوش مرضی آلے موڈ دے وچ، جداں کدی کدی لوڑ کریندا ہے، مار گھتیندا ہے۔ وت لوڑ توں تلواں ہوٹھ اپنا جداں دنداں ہیٹھ چتھیندا ہے، مار گھتیندا ہے۔